صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ عقیدے دے حوالے نال چند اشعار پیش کرنا جناب دی خدمت۔ نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن نہیں سکدا۔ نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن سکدا۔ تو لکھ بڑا نارا ہے دریلا، تو لکھ بڑا نارا ہے دریلا، ہے دردا حقدار بن نہیں سکدا۔ نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن نہیں سکدا۔ تو لکھ بڑا نارا ہے دریلا، تو لکھ بڑا نارا ہے دریلا، ہے دردا حقدار بن نہیں سکدا۔ نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن نہیں سکدا۔ تے صدیق و عمر دا بن کے دشمن کوئی بن نہیں سکدا علی دا سجن۔ او صدیق و عمر دا بن کے دشمن کوئی بن نہیں سکدا علی دا سجن۔ جو بغض عثمان رکھتا ہے دل وچ، جو بغض عثمان رکھتا ہے دل وچ، علی دا تابعدار بن نہیں سکدا۔ نبی دے یاراں ذوق نال پڑھ لو مل کے۔ نبی دے یاراں دا بن کے دشمن علی دا، جو بغض عمر دا سینے پالے، او رنگ دے کالے او دل دے کالے۔ جو بغض عمر دا سینے پالے، او رنگ دے کالے او دل دے کالے۔ او من دے میلے تے میلیاں دا، او من دے میلے تے میلیاں دا، علی مددگار بن نہیں سکدا۔ او من دے میلے تے میلیاں دا، علی مددگار بن نہیں سکدا۔ نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن نہیں سکدا۔ حسینیہ دی شانی دسن لگا، بولو نا سبحان اللہ۔ حسینی او ہے جو دین نبوی، تو مالی وارے تے بالی وارے۔ حسینی او ہے جو دین نبوی، تو مالی وارے تے بالی وارے۔ جو زن نو چمڑے وطن نو چمڑے، جو رن نو چمڑے وطن نو چمڑے، او حق دا حقدار بن نہیں سکدا۔ جو زن نو چمڑے وطن نو چمڑے، او حق دا حقدار بن نہیں سکدا۔ نبی دے ذوق نال پڑھ لو ذرا۔ نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن نہیں سکدا۔ حسین دشمن
یزیدیت دا یہ نچنا گاونا یزیدیت ہے بولو نا حسین دشمن یزیدیت دا حسین دشمن یزیدیت دا یہ نچنا گاونا یزیدیت ہے یہ نچنا گاونا یزیدیت ہے حسینی ہوندے قرآن کاری حسینی ہوندے قرآن کاری حسینی گلکار بن نہیں سکتا حسینی ہوندے قرآن کاری حسینی گلکار بن نہیں سکتا نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن نہیں سکتا آپ شیر بولو نا سبحان اللہ او ساڈے جسم وچ حلالی خونے او جن دے جسم وچ حلالی خونے نبی دے یاراں دے ناں تو ٹھر گئے او ساڈے جسم وچ او ساڈے جسم وچ حلالی خونے نبی دے یاراں دے ناں تو ٹھر گئے جو سڑ دے نام معاویہ تو جو سڑ دے نام معاویہ تو نبی دا حبدار بن سکتا جو سڑ دے نام معاویہ تو علی دا تابعدار بن سکتا نبی دے یاراں دا بن کے دشمن نبی دے یاراں دا بن کے دشمن ذرا ذوق والا کرنا یار نبی دے یاراں دا بن کے دشمن علی دا تو یار بن نہیں سکتا جن دے جسم چ حلال ہونے نبی دے یاراں دے ناں تو ٹھر گئے ہے جن دے جسم چ حلال ہونے نبی دے یاراں دے ناں تو ٹھر گئے جو سڑ دے نام معاویہ تو جو سڑ دے نام معاویہ تو علی دا تابعدار بن سکتا جو سڑ دے نام معاویہ تو نبی دا تابعدار بن سکتا نبی دے یاراں دا بن کے دشمن علی دا